چیستی صاحب اسا سنیا تھی ماشاءاللہ نسبت والے حضرات بیٹھے ہو اسا سنیا تے رب دا خاص کرم ہے اسا ہر اس انسان دی عظمت تے شان دے قائل سے جکو رب نے شان دی جکو رب نے عزت دیتی ہے اسا ان دی عظمت تے شان دے مننا لئی سے میلاد مناوے تا سنی معراج مناوے تا سنی یارویں مناوے تا سنی توجہ جاگ دے بیٹھے ہو اسا نبیہ دی عظمت قائل رسولہ دی شان دے مننا لے اسا بلکہ آپ کو میں اپنے انداز اندر نسا چھوڑا قبلہ اسا نبیہ دی عظمت دے مننا لے اسا رسولہ دی شان دے مننا لے اسا صدیق اکبر دی صداقت دے مننا لے اسا عمر فاروق دی عدالت دے مننا لے اسا عثمان غنی دی سخاوت دے مننا لے اسا حضرت مولا علی دی شجاعت دے مننا لے اسا حضرت مولا کائنات حضرت امام المقام دی شہادت دے مننا لے اسا حضرت شیخ عبد القادر جیلانی دی یاری مننا لے اسا معین الدین چشتی اجمیری دی مننا لے یہ پیر آنی قبلہ چیچی صاحب اللہ محمد سلام رکھے یہ پیر آنی جنہاں نے قبلہ حضرت داتاری اجمیری دے قبلہ مدار پرنوات چلک لگ کے سو سنے اپنے سایا دنیا والو سنیو اول مسئلہ سوال کرے سے سوال دی درگاہ تو ملدہ کیا ہے ولیہ دے خبرہ بہونیہ دے مدارات تو ملدہ کیا ہے حضرت معین الدین چشتی اجمیری دے قبلہ خراسان دے وادی تو چل کے اجمیر تو چل کے قبلہ لاہور دے اندر قبلہ جس میں تشریف دے گئے چالی جمہارہ دا چلا کر دیا آج بھی دو جگہ گواہی جرے جرے حضرت داتالی اجمیری دے قبلہ مدار پر رحمات گئے گئے قبلہ آج قدمانے پاسے چلتا جائے حضرت معین الدین چشتی اجمیری دی آجی ہو جگہ گواہی حضرت معین الدین چشتی اجمیری مرید تہن حضرت عثمان ہارونی رحمت اللہ علیہ چیندے مرید دی اے شان ہے پیلی دی شان دا کیا عالم جنہ دے مرید معین الدین چھے ہوئے ذرا میں ڈیٹیل دساواں حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دی سرکار جاگ دے بیٹھے ہو آپ مرید حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ مرید حضرت معین الدین چشتی اجمیری ذرا سلسلہ بھی دیکھو شان بھی دیکھو جنہ دے مریدان دی شان قطب الدین تھی ہوگی بلند آواز نال بولو سبحان اللہ نسبت والے لوگ بیٹھے ہو ڈرو نہیں بلند آواز نال بولو سبحان اللہ یہ نسبت ہے جنہی نسبت دے نال اگر اصحاب کہف دا کتا ولیاں دی نسبت دے نال جنت بن سکتا ہے حضور دا غلام ہوئے کلمہ گو ہوئے کلمہ پڑھن لا ہوئے معین الدین دے نال نسبت رکھن لا ہوئے داتالی اجمیری کو منن لا ہوئے یار ہی دے کھیر کھاونا لا ہوئے والو کی میں ڈر دائے بلند آواز نال آکھتی سبحان اللہ جس میں حضرت معین الدین چشتی اجمیری خدا دی قسم کر کے آگنا اگر پیران دے کول وریاں دے کول آمد نال کچھ نہ ملدا حضرت معین الدین چشتی اجمیری اجمیر تو نہیں خراسان تو چل کے لاہور دے اندر ہے 40 دی بہارا بیٹھے رہیے حضرت داتالی اجمیری دے قدمہ دے اندر 40 دی بہارا معین الدین کوئی عام ہستی ہے معین الدین او ہستی ہے جنہیں نظر کرم دے نال 90 لاکھ لوگوں نے کلمہ پڑھیا 90 لاکھ آج دے دور دا مولوی مفتی آج دے دور دا کوئی پیر قبلہ ایک مسلمان کرے میڈیا تے سوشل میڈیا تے ہوندے چرچے ہوندے فرانک مسلمان کا دیتا رب کعبہ دی قسم ہے اس جوان دی عظمت و سلام جنہیں 90 لاکھ ہندوان کو کلمہ پڑھایا حضرت معین الدین چشتی اجمیری میرے وقت توجہ رکھنی 40 جماران دا چلا جس ویلے واپسی دا ارادہ فرمایا لوگاں نے پوچھیا لاہور والے نے پوچھیا او بابا جی خراسان تو چلے ہو اتنی لمبا سفر کیتا بابا حضرت داتالی اجمیری دے قدماں دے اندر بہ کے 40 جماران دا چلا کٹیا ملیا کیا ہے
تے حضرت قبلہ معین الدین چشتی اجمیری چیس اہل بہشت عطائے رسول میں گوڑے سینہ دیا توجہ فرمائے میں پہلے آکے میں ولادت مصطفیٰ کو لائے گئے عطائے مصطفیٰ تک بیان کرنا ہے حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دنیا کو سینہ میں آنی ہے کہ